الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند درود و سلام پڑھ لیجئے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمتا للعالمین یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی. قصہ مختصر. حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام زینت مسند صدارت سرمایہ اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا مفتی قاسم مجددی صاحب زید شرفہ، حضرت قبلہ شاہ صاحب زید شرفہ، اور 10 روزہ محافل وچوں 5ویں محفل پاک دے اندر تشریف لیاؤن والے انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگو دوستو، دعا فرماؤ جڑی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ تعالی مینوں اس آیہ کریمہ دی روشنی دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ تعالی آپ تمام حضرات نو سن کے سمجھ کے اس تے عمل کر کے دوسرے مسلمان بھائیاں تک پہنچان دی بھی توفیق اور سعادت نصیب فرمائے. گرامی قدر حضرات، جن شخصیات دا تذکرہ خیر میرے ذمے لگایا گیا ہے، بلا شبہ ہر شخصیت ایک طویل گفتگو چاہتی ہے، اور ہر شخصیت دا تذکرہ
تفصیلاً گفتگو دا تقاضا کردا ہے، لیکن مختصر جے وقت دے اندر انشاءاللہ العزیز چند ایک ضروری گلاں تینوں شخصیات دے حوالے نال عرض کرن دی سعادت حاصل کراں گا۔ دعا فرماؤ اللہ تعالی حق کہن دی توفیق عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری اور لاڈلی شہزادی، وہیں تے نبی کریم علیہ السلام دیاں 4 صاحبزادیاں نے، اور بحمد اللہ کی تعالی ایک چھوٹے جے طبقے تو علاوہ عالم اسلام دے تقریباً ہر طبقے نو یہ گل تسلیم ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں 4 شہزادیاں سن۔ سب تو زیادہ محبوبہ اور لاڈلی حضرت ملکہ جنت سیدہ طیبہ خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ عنہا سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم باقی شہزادیاں نال بھی بڑا پیار کرتے سن، لیکن سب تو زیادہ محبت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جس شہزادی نے حاصل کیتی ہے وہ حضرت سیدہ طیبہ خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ عنہا و سلام اللہ علیہا نے۔ گرامی قدر حضرات، اس تو پہلے کہ آپ دے مناقب دی طرف بڑھا، جڑی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، تیسرا پارہ ہے اور سورت آل عمران، اور سورہ آل عمران دی آیت نمبر 37 جڑی تواڈے سامنے خطبے دے اندر تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ تھوڑا جہا پس منظر تاکہ گفتگو دے اندر ایک ربط پیدا ہو جائے۔ آل عمران دی بڑی شان ہے، پوری ایک سورت انہاں دے نام تے قرآن مجید فرقان حمید دے اندر موجود ہے، اور سورت بھی کوئی چھوٹی نہیں بلکہ بہت بڑی سورت۔ تو اے عمران جڑے نے حضرت سیدہ طیبہ مریم سلام اللہ علیہا انہاں دے والد گرامی نے، اور حضرت مریم حضرت عیسیٰ علیہ السلام انہاں نو آل عمران کہہ کے قرآن مجید فرقان حمید نے سورت آل عمران دا موضوع بنایا ہے، عنوان بنایا ہے۔ حضرت سیدہ مریم جس وقت آپ دی والدہ مائدہ حاملہ ہوئیاں تو عرض کیتی یا اللہ مینوں بیٹا دے تاکہ میں انہوں بیت المقدس دا خادم بناواں، مسجد اقصی دا صفائی بردار بناواں۔ لیکن قرآن کہندا ہے کہ جدوں بچے دی پیدائش دا وقت آیا فلما ودعتھا، جدوں بچے نو جنم دیتا تو قالت ربی انی ودعتھا انثی، عرض کیتی یا اللہ میں منگیا سی پتر، یہ تے بیٹی ہے، میں تے بیٹی نو جنم دیتا ہے۔ تو واللہ اعلم بما ودعت، اللہ فرماندا اللہ بہتر طریقے نال جاندا ہے کہ تو کنوں جنم دیتا ہے۔ لیکن ولیس الذکر کالانثی، اے جڑی بیٹی دتی ہے نا، جڑا بیٹا تو منگیا سی نا اے عمران دی بیوی، اے او جڑا بیٹا تو منگیا سی تیرا او بیٹا اس بیٹی ورگا نہیں ہو سکتا، او منگیا سی تو اپنی چاہت نال، اے اسی تینوں عطا کیتی ہے اپنی چاہت نال۔ تو ولیس الذکر کالانثی، اور وانی سمیتھا مریم، میں ادا نام مریم رکھنی ہاں، آپ دی والدہ مائدہ نے آکھیا وانی اعیذھا بک وذریتھا من الشیطان الرجیم، تو یا رب العالمین میری دعا ہے میری اس بیٹی مریم نو بھی اور اے دی جنی اولاد ہوئے گی ساری اولاد نو بھی شیطان کولوں اپنی پناہ وچ رکھی۔ اے پس منظر ہے۔ ہن اگے حضرت جناب سیدہ مریم جوان ہوئیاں تو اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے کہ اسی حضرت مریم دی ماں دی اے جڑی دعا سی نا شیطان کولوں حفاظت والی، اس دعا نو قبول کیتا تے بدلے دے اندر اسی اپنے نبی حضرت زکریا علیہ السلام دی صحبت عطا فرما دیتی۔ تو زکریا علیہ السلام دی صحبت مل گئی، آپ دے زیر کفالت حضرت سیدہ مریم آ گئیاں کیونکہ خالو بھی سن۔ ہن اللہ کریم دا قرآن بیان کردا ہے، لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا
فرمایا فتقبلها ربها بقبول حسن وانبتها نباتا حسنا. فرمایا اسی حضرت سیدہ طیبہ مریم دی ماں دی دعا نو قبول کیتا، دعا نو قبول کر کے اسی بدلے دے اندر دتا کی وکفلها زکریا، اسی حضرت مریم نو حضرت زکریا دی کفالت عطا فرمائی. کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا. ہندہ کی ایک حضرت جناب سیدنا زکریا علیہ السلام اللہ دے نبی نے، اللہ تعالیٰ دے جلیل القدر نبی نے، آپ جدوں بھی حضرت سیدہ مریم دے حجرے دے اندر جاندے نے، او جگہ او تھاں جتھے بہ کے حضرت مریم اللہ اللہ کر دیاں نے، اللہ تعالیٰ نو یاد کر دیاں نے. جدوں بھی حضرت زکریا جاندے نے وجد عندها رزقا، کی ویندے نے حضرت مریم دے کل بے موسمہ رزق موجود ہے، حضرت مریم کل بے موسم پھل موجود نے. قال یا مریم انا لکی غادا، سوال کیتا اے بیٹا مریم اے بے موسم پھل کتھوں آئے نے؟ قالت ہوا من عند اللہ، حضرت مریم جواب دیندیاں نے میرے رب دا تحفہ ہے، اے میرے رب دا انعام ہے. ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اور بے شک اللہ تعالیٰ جنوں چند ہے بغیر حساب دے عطا فرماندا ہے. رب دی عطا موسم دے آن دی محتاج، رب دی عطا کسی مٹیریل دی محتاج نہیں. رب نے تو کہنا کن ہو جا فیکون، شے نے ہو جانا ہے. تو حضرت سیدہ مریم دی شان، آل عمران دی شان یہ ہے کہ انہاں دے کول بے موسم پھل موجود نے، بے موسمہ رزق موجود ہے، جنہوں ویکھ کے حضرت زکریا علیہ السلام تعجب دا اظہار کر کے پوچھتے نے پتر اے کتھوں آیا ہے، اے بے موسم پھل کتھوں آئے نے؟ اے شان ہے آل عمران دی. تے آل مصطفیٰ تے پھر آل مصطفیٰ ہے نا، نبی پاک علیہ السلام دے وسیلے نال، نبی پاک علیہ السلام دی برکت نال اللہ تعالیٰ نے نبی پاک دی امت نو بھی آلہ بنایا ہے، نبی پاک دے صحابہ نو بھی آلہ بنایا ہے، تے مصطفیٰ کریم دی آل نو بھی آلہ بنایا ہے. حضرت اے میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے تفسیر ابن کثیر. ابن کثیر نے بسند حسن سند دے نال ایک حدیث اسے آیت کریمہ دے تحت انہاں آیتاں دے تحت بیان کیتی ہے بسند حسن. امام ابو یعلا رحمہ اللہ انہاں دے طریق نال، انہاں دی سند نال، راوی نے حضرت جناب سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ. حضرت جابر فرماندے نے ایک ورینا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی پیاری صاحبزادی بیٹی حضرت سیدہ خاتون جنت رضی اللہ عنہ دے کا شانہ اقدس تے آئے. حضرت جابر فرماندے نے اقام ایامن لم یطعم طعامن حتی شق ذالک علی. فرماندے نے ایک مرتبہ نبی کریم علیہ السلام اٹھے بھوک دی وجہ تو آپ نے کوئی چیز تناول نہیں فرمائی. نبی کریم علیہ السلام اٹھے فطاف فی منازل ازواجہ، نبی کریم علیہ السلام واری واری اپنیاں بیویاں دے کراں وچ گئے، واری واری ازواج مطہرات دے کول گئے تاکہ کھان واسطے کوئی چیز میسر آ جائے. حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرماندے نے فلم یجد عند واحدۃ منہن شیئا، پر کسے بیوی کولوں کھان پین واسطے کوئی چیز نہ لبی. نبی کریم علیہ السلام نو کوئی چیز دستیاب نہ آئی تو ہویا کی فاتا فاطمہ، نبی کریم علیہ السلام سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ عنہا دے گھر آ گئے. نبی کریم علیہ السلام نے فرمایا یا بنیا، اے میری پیاری بیٹی، حل عندک شیئن، کیا تیرے کل کوئی شے ہے کھان پین واسطے؟ حضرت جناب سیدہ طیبہ فاطمہ زہرا عرض کر دیاں نے لا واللہ ابا جی اللہ دی قسمیں کر کوئی شے نہیں ہے.
میرا حسن بھی بھکھا ہے، میرا حسین بھی بھکھا ہے، علی المرتضیٰ بھی بھکھے ہی تشریف لے گئے نے۔ آقا گھر دے اندر کوئی شے کھان پین واسطے نہیں ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے گئے، فلما خرج من اندہا، حضرت نبی کریم علیہ السلام تشریف لائے، جدو سرکار واپس آ گئے نا، حضرت جابر فرماندے نے حضرت سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ عنہا انہاں دی کسے گوانڈن نے تھوڑا جہا کھانا بھیجیا، بالکل تھوڑا جہا، ایک بندے آستے بھی پورا کھانا نہیں، بالکل معمولی جہا کھانا، تھوڑا جہا کھانا بھیجیا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے وقطعت اللغمن، اے گوشت دی ایک بوٹی تے تھوڑی جی روٹی، بس انہاں کو کھانا بھیجیا۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے حضرت جناب سیدہ طیبہ خاتون جنت نے انہوں بھی ٹک دیتا، او دے اتے بھی برتن رکھ دیتا، فرمایا واللہ لأوثرن بغاذا رسول اللہ علی نفسی ومن عندی۔ کیویں ہو سکتا ہے ابا جی کھانا کھان واسطے کر آئے سن تے میں ابا جی تو پہلے کھا لواں؟ کیویں ہو سکتا ہے؟ نہیں، میں تے پہلے ابا جی نو دعوت دیاں گی، ابا جی کھانا کھان گے تو اس تو بعد میں کھانا کھاواں گی۔ حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت سیدہ طیبہ خاتون جنت نے امام حسن نو بھیجیا، امام حسین نو بھیجیا، جاؤ جا کے نانا جان نو بلا کے لے آؤ۔ نبی کریم علیہ السلام جدوں تشریف لے کے آئے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہاں میری پیاری بیٹی عرض کی تھی ابا جان اے تھوڑا جہا کھانا آیا ہے، میں چاہیا اپنے تو پہلے تواڈی بارگاہ دے اندر پیش کراں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا کھانے والے برتن لے کے آ۔ حضرت سیدہ طیبہ خاتون جنت نے برتن پیش کیتے، نبی کریم علیہ السلام بھی تشریف فرمانے فکشفت عنہا، جدوں او برتن اتاریا گیا، جیڑا برتن اوپر رکھیا سی ویکھیا ایک بوٹی دی جگہ کئی بوٹیاں موجود نے، ایک روٹی دی جگہ کئی روٹیاں موجود نے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اے پیاری بیٹی اے کتھوں آیا ہے، اے کھانا کتھوں آیا ہے؟ تو تے کہہ رہی سے بالکل ایک بوٹی ہے تے تھوڑی جئی روٹی ہے، اے تے کافی مقدار دے اندر روٹیاں نے، سالن بھی کافی مقدار دے اندر ہے۔ حضرت جناب سیدہ طیبہ خاتون جنت سمجھ گئیاں اے اللہ تعالیٰ والوں برکت آئی ہے۔ آپ نے مسکرا کے عرض کی تھی بابا جانی اج میں بھی توانوں اوہی جواب دیاں گی جیڑا جواب حضرت سیدہ طیبہ مریم نے حضرت زکریا علیہ السلام نو دتا سی۔ بابا جانی قالت ہوا من عند اللہ، اے میرے رب دے ہاں تو آیا ہے، اے میرے رب والوں آیا ہے۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ بابا جان میں اج تانوں وہی جواب دیاں گی جڑا جواب حضرت سیدہ مریم سلام اللہ علیہا نے حضرت زکریا علیہ السلام نو دتا سی۔ نبی کریم علیہ فحامد اللہ، نبی پاک علیہ السلام نے الحمدللہ آکھیا تے الحمدللہ کہہ کے نا ہن نبی پاک علیہ السلام نے اگے ارشاد فرمایا، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا الحمدللہ الذی جعلک یا بنیا، اے میری پیاری بیٹی میں اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہنا، اے میری پیاری بیٹی جعلک یا بنیا شبیغتم بسیدت نساء بنی اسرائیل فإنہا کانت اذا رزقها اللہ شیئا وسئلت عنہ قالت ہوا من عند اللہ۔ میں اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہنا جس رب نے اے میری پیاری بیٹی تینوں او شانہ دتیاں جڑیاں حضرت مریم نو ملیاں نے۔ الحمدللہ الذی جعلک یا بنیا شبیہتم بسیدت نساء بنی اسرائیل، اے میری پیاری بیٹی میں اللہ دا شکر ادا کرنا جن نے تینوں شبیہ بنایا بنی اسرائیل دیاں عورتاں دی سردار دی
تینوں شبیہ بنایا، میں اس اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہنا۔ تو بسند حسن امام ابن کثیر نے ان آیتاں دے تحت حضرت جناب سیدہ خاتون جنت رضی اللہ عنہا دی کرامت، انہاں دی عظمت شان بیان کیتی ہے کہ انہاں دے کول بھی رزق جڑا سی نا غیب وچوں وہ اللہ تعالیٰ انتظام فرماندا رہندا سی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنی صاحبزادی سیدہ خاتون جنت رضی اللہ عنہا نال بڑی محبت بھی کرتے سن۔ جدوں ایک واری حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے یہ سوچیا، ارادہ کیتا کہ ابو جال دی بیٹی نو نکاح دا پیغام بھیجیا، بخاری مسلم دے اندر موجود ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو پتہ لگا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑے جلال چائے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ کی تعالیٰ علیہ دی کتاب ہے نا خصائص کبریٰ، او دے اندر امام سیوطی رحمت اللہ علیہ نے باقاعدہ باب قائم کیتا ہے کہ نبی پاک علیہ السلام دیاں صاحبزادیاں دی ایک خصوصیت ہے کہ انہاں تے سوتن نہیں آ سکتی۔ اے سرکار دیاں بیٹیاں دی خصوصیت ہے کہ اگرچہ کثرت ازدواج جڑا ہے نا مرد واسطے ایک وقت 4 بیویاں نال نکاح جائز ہے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وجہ تو سرکار دیاں بیٹیاں دی ایک خصوصیت ہے کہ انہاں تے سوتن نہیں آ سکتی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام بڑے جلال چائے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرماندیاں ہویا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے نال ابو العاص بن ربیع میرے بڑے داماد حضرت سیدہ طیبہ زینب رضی اللہ عنہا دے شوہر نے میرے نال وعدہ کیتا، تے جو وعدہ کیتا میرے نال کیتا ہویا وعدہ پورا کیتا۔ میری بیٹی سیدہ زینب تے سوتن نہیں لے کے آیا، انہوں طلاق بھی نہیں دتی، حالانکہ حضرت سیدہ زینب ہجرت کر کے مدینہ شریف آ گئیاں سن۔ حضرت ابو العاص بن ربیع نے کلمہ بھی نہیں سی پڑھیا، پر طویل مدت تو بعد واپس آئے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آ کے کلمہ پڑھیا۔ بدر دے موقع تے بھی عرض کیتا سی آقا میں کروں ہار منگوا کے فدیہ دے دینا۔ نبی پاک علیہ السلام نے انہاں گلاں دی تعریف کر کے فرمایا ابو العاص نے میرے نال جو وعدہ کیتا سی پورا کیتا۔ فرمایا اگر علی ابو جال دی بیٹی نال نکاح کرنا چاہندا ہے میں مصطفیٰ نہیں روکاں گا، میں نہیں روکدا، میں اللہ تعالیٰ دے حلال نو حرام نہیں کردا، لیکن فرمایا اس تو پہلے میری بیٹی نو طلاق دینی پوے گی، کیونکہ جیڑی چیز فاطمہ نو ناراض کر دیئے او چیز میں مصطفیٰ نو بھی میری ناراضگی دا بھی سبب بن دیئے، جیڑی چیز فاطمہ نو تکلیف دین دیئے او چیز میں مصطفیٰ نو بھی تکلیف دین دیئے۔ کائنات والے یاد رکھ لو فاطمہ تو بدعتم منی، فاطمہ زہرا نری میری بیٹی نہیں بلکہ میں مصطفیٰ دے جگر دا ٹکڑا ہے۔ فاطمہ نری میری بیٹی نہیں بلکہ میرے جگر دا ٹکڑا ہے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے حالانکہ ابو العاص بن ربیع اور مولا علی دا کوئی مقابلہ بندا ہی نہیں، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ او فضائل مناقب دا آسمان تے حضرت ابو العاص بن ربیع دا انہاں نال کوئی مقابلہ نہیں بندا، لیکن سیدہ فاطمہ دا معاملہ ایسا معاملہ ہے کہ اس معاملے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مولا علی دے مقابلے تے حضرت ابو العاص بن ربیع دی تعریف بیان کی تھی، صرف اس واسطے کہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ایک قدم نہ اٹھان، اور نبی پاک علیہ السلام نے واضح طور تے فرما دیتا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جیڑی شے جیڑی گل فاطمہ نو ناراض کر دی ہے نا او گل میں مصطفیٰ نو بھی ناراض کر دی، جیڑی شے فاطمہ نو تکلیف دیندی ہے اس چیز نال میں مصطفیٰ نو بھی تکلیف پہنچ دی ہے۔ تو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میری یہ شہزادی اے تمام جتنیاں بھی جنتی خواتین نے اللہ تعالیٰ نے ساریاں دی اینو سردار بنایا ہے۔ ایک مقام تے فرمایا نساء العالمین، تمام جہان دیاں عورتاں تے میری بیٹی فاطمہ نو سرداری عطا فرمائی، اور ایک مقام تے فرمایا نساء اہل الجنہ، کہ اہل جنت جتنیاں بھی خواتین نے جتنیاں بیبیاں جنتی نے اللہ تعالیٰ نے میری بیٹی فاطمہ زہرا نو ساری جنتی خواتین دا تو ہے باغ نبی کی
بہار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ، مل کے کہہ لیجئے تو ہے باغ نبی کی بہار، تو ہے باغ نبی کی بہار فاطمہ، تو ہے باغ نبی کی بہار فاطمہ، تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ، تو ہے شرم و حیا کی، اب مل کے کہہ لیجئے تو ہے شرم و حیا کی تاجدار، اور حوران جنت تیرے در کی کنیزیں، حوران جنت، حوران جنت گئے، حوران جنت تیرے در کی کنیزیں، تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ، تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ، تو ہے باغ نبی کی، تو حرم علی اور بیٹی نبی کی، تو حرم علی اور حرم علی اور بیٹی نبی کی، تیرے بیٹے جنت کے تاجدار فاطمہ، تیرے بیٹے گئے جنت کے سردار فاطمہ، تیرے بیٹے جنت کے تاجدار فاطمہ، تو ہے باغ نبی کی بہار۔ حضرت جناب سیدنا مولا علی کرم اللہ تعالی وجہہ الکریم آپ بھی بڑی شان والے، بڑی عظمت والے، نبی کریم علیہ السلام دی اس امت دے اندر تین بندیاں تو بعد چوتھے نمبر تے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا درجہ اور مقام ہے۔ نبیاں تو بعد چوتھی سب تو افضل ترین اور وڈی ترین شخصیت دا نام حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہہ الکریم۔ ایک بڑی مشہور حدیث ہے مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی فضیلت کے اندر، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، ما تردا ان تکون منی بمنزلۃ ہارون من موسیٰ، اے علی کیا تو اس گل تے راضی نہیں کہ تیرا میرے نزدیک وہی مقام ہے، تیری میرے نزدیک میرے نال او منزلت ہے جڑی حضرت ہارون دی حضرت موسیٰ علیہ السلام نال سی۔ بڑی مشہور حدیث ہے، یہ تھوڑا جہا پس منظر میں آپ دے سامنے عرض کرنا چاہنا۔ موقع ہے غزوہ تبوک دا، غزوہ تبوک دا موقع ہے، اور پہلی مرتبہ اس طرح ہونا ہے کہ 800 میل تقریباً 800 میل دور جانا ہے، پہلا موقع ہے تقریباً، اتنا لمبا سفر ہے، اور جنگ بھی رومیاں نال ہے، مسیحیاں نال عیسائیاں نال جنگ ہے۔ تو نبی کریم علیہ السلام نے اس غزوے واسطے صحابہ کرام علیہم رضوان نو بڑا بار بار ابھاریا بھی چندہ دیو، مال دیو، اور اس غزوے دی اہمیت دا اندازہ تسی اس گل تو لگاؤ کہ اے میرے سامنے موجود ہے 10واں پارہ، سورہ توبہ، اور سورہ توبہ دی آیت نمبر 83۔ اللہ تعالیٰ نے ایک آرڈر دیتا ہے اس غزوے دے بارے جدے تو اس غزوے دی اہمیت دا تانوں اندازہ ہو سکے گا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، فَإِن رَّجَعَكَ اللَّهُ إِلَىٰ طَائِفَةٍ مِّنْهُمْ فَاسْتَأْذَنُوكَ لِلْخُرُوجِ فَقُل لَّن تَخْرُجُوا مَعِيَ أَبَدًا۔ فرمایا حبیب پیارے اللہ تعالیٰ تانوں تبوک تو جدوں واپس لے کے جائے گا،
ایک طبقہ جڑا تبوک واسطے نہیں سی نکلیا تواڈے نال نہیں سی آیا وہ اگے ود ود کے آکھے گا یا رسول اللہ سانو ایک موقع دیو اسی اگلی وری تواڈے نال جاواں گے فرمایا حبیب پیارے انہاں نو کہہ دیو لن تخرجوا معی ابدا ہن تسی کدی بھی میرے نال نہیں جا سکو گے ولن تقاتلوا معی عدوا کدی بھی میرے نال رل کے دشمناں نو قتل نہیں کر سکو گے یعنی تبوک دا موقع ایسا ہے کہ ابھی نہیں تو کبھی نہیں اعلان ہو گیا کہ جڑا ہن نہیں جائے گا نا انہوں پھر ہن تو بعد کدی بھی لے جایا نہیں جائے گا تو یہ دے اندر بڑے فائدے سن جنگاں دے اندر مال غنیمت ملدا سی دشمن تے طاق بیٹھدی سی اور غازی ہون دا شہید ہون دا اجر ثواب ملدا سی یعنی بڑے فائدے سن فرما ہن جڑا رہ گیا نا جو ابھی نہیں تو کبھی نہیں انہوں پھر نہیں لے کے جاواں گے ایڈا اہم غزوہ ہے غزوہ تبوک ایڈا اہم غزوہ ہے اور حالات کی نے اے ہوئی سورہ توبہ اور اے دی آیت نمبر ہے 90 اور 91 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَجَاءَ الْمُعَذِّرُونَ مِنَ الْأَعْرَابِ کچھ دیہاتی جڑے گوار سن منافقین او آئے بانے لاؤندے ہوئے لِيُؤْذَنَ لَهُمْ تاکہ تسی انہاں نو اجازت دے دیو ہاں ہاں ٹھیک ہے تہاڈا بانا قبول ہے تسی پیچھے رہنا چاہندے ہو رہ جاؤ لیکن حالت کی ہے وَقَعَدَ الَّذِينَ كَذَبُوا اللَّهَ وَرَسُولَهُ او پیچھے رہنا چاہندے نے انہاں لوکاں دے نال جنہ رب نو بھی جھٹلایا اللہ دے رسول نو بھی جھٹلایا اللہ فرماندا ہے ان قریب پیچھے رہن والیاں نو پھینٹا لایا جائے گا لیس علی الضعفاء ہاں جیڑا بہت زیادہ ضعیف ہے او اگر نہ بھی جاوے تے او دے تے کوئی گناہ نہیں ولا علی المرضى کوئی بیمار اگر نہ جاوے تے او دے تے بھی کوئی گناہ نہیں ولا علی الذین لا یجدون ما ينفقون حرج تے جدے کل جان واسطے سواری نہیں او بھی نہ گیا تے کوئی گناہ نہیں جدے کل مال نہیں خرچ کرن واسطے او بھی نہ گیا تے کوئی گناہ نہیں اذا نصحوا للہ ورسولی شرط اے ہے پیچھے سازشیاں نہ رل کے سازشاں نہیں کرنیاں شرط اے ہے اللہ تے اللہ دے رسول دے وفادار بن کے رہنا ہے پر ادھر نبی پاک علیہ السلام دے صحابہ دا جذبہ کی ہے قرآن کہندا ہے ولا علی الذین حبیب پیارے انہاں واسطے بھی کوئی گناہ نہیں اذا ما اتوکا جیڑے تہاڈی بارگاہ دے اندر آئے لتحملہم تاکہ تسی انہاں نو سواریاں عطا کرو کچھ صحابہ سرکار دی بارگاہ وچ آئے آقا ساڈے کول سواری نہیں سواری خریدن دے پیسے نہیں کاش سواری مل جائے اسی دشمن دی ایسی تیسی کر دیاں گے اسی بہادری دے جوہر وکھاواں گے کل تا حبیب پیارے تسی آکھیا لا اجد ما احملکم علیہ میرے کل ایکسٹرا سواریاں نہیں اضافی سواریاں نہیں جڑیاں میں توانوں دے سکاں تولو حبیب پیارے انہاں لوکاں تے کوئی گناہ نہیں کیونکہ جدوں او اے جواب سن کے واپس گئے وَأَعْيُنُهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ حَزَنًا نہ جان دے دکھ دی وجہ تو انہاں دیاں اکھاں وچوں آنسو ابل آئے انہاں دیاں اکھاں وچوں ہنجواں دے چشمے نکلنے شروع ہوئے آئے اسی آخری غزوے دے اندر نہیں جا سکاں گے آئے اسی اس جنگ دے اندر نہیں جا سکاں گے اللہ یجدو ما ينفقون اس گل تے روئے ہائے کاش اج پیسے ہوندے سواری ہوندی اسی تبوک وچ نبی پاک علیہ السلام دے نال شانہ بشانہ کھلو کے لڑ دے تو صحابہ رو رہے نے جڑے نہیں جا سکتے سن جنہاں کول سواریاں نہیں پس منظر سمجھ آ گیا ایڈا اہم ہے کہ ایک پاسے اعلان ہے ابھی نہیں تو دوسرے پاسے حال اے ہے کہ جڑے صحابہ کول مال نہیں سواریاں نہیں چھٹی اگرچہ دے دیتی گئی انہاں نو لیکن تفید من الدمع اللہ فرماندا ہے حزنن حزن دی وجہ تو غم دی وجہ تو انہاں دیاں اکھاں وچوں ہنجواں دیاں ناراں جاری نے اکھاں پھٹ گئیاں اور پھٹ پئیاں اور رو رو کے جناب آنسواں نال تر نے انہاں دیاں اکھاں حالت اے ہے کہ عام مومنین رو رہے نے عام صحابہ رو رہے نے کہ اسی نہیں جا سکاں گے ہن میں دسو ایہو جے موقع تے
جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے مولا علی نو بلا کے جیڑے صفے اول دے مجاہد نے، جیڑے شیر خدا نے، جیڑے غیدر کرار نے، جنہ دی تلوار دیاں چمکاں بدر دے اندر چمکیاں، ایسیاں چمکیاں کہ کافراں دا جناب نام و نشان مٹ گیا، جنہ دی تلوار دے جوہر صحابہ نے احد دے اندر دیکھے، جنہ دی تلوار دے جوہر نبی پاک دے صحابہ نے میدان خندق دے اندر دیکھے، جنہ دی بغادری دا جناب جوہر صحابہ کرام نے غزوہ خیبر دے موقع تے ویکھے۔ ہن ایہو جے صفے اول دے مرد مجاہد نو نبی پاک علیہ السلام نے فرمایا علی تو نال نہیں جائیں گا۔ حضرت مولا علی دیاں اکھاں وچوں آنسو آ گئے، عرض کیتی آقا مینوں عورتاں تے بچیاں وچ چھڈ کے جا رہے ہو۔ یارو مولا علی دا رونا سمجھ چاہندا ہے، او جتھے عام صحابہ رو رہے نے اسی پیچھے رہ گئے، اوتھے صفے اول دے مرد مجاہد پیچھے رہن دی وجہ تو کیوں نہ رون؟ آقا میں تے بڑی اچھی تلوار بازی کرنا، آقا میں تے کافراں نو ناکوں چنے چبوانا، آقا میں تے بہادری دے بڑے جوہر وخانا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں مولا علی دے آنسو ویکھے، اوے ٹوٹے دلاں نو جوڑنا کوئی مصطفیٰ کولوں سکھے، روندیاں نو ہسانا کوئی مصطفیٰ کولوں سکھے، دکھی دلاں نو لبانا کوئی مدینے دے تاجدار کولوں سکھے۔ نبی پاک علیہ السلام کولوں مولا علی دے آنسو نہ ویکھے گئے۔ ہن سرکار دا دریائے رحمت جوش چایا، حضرت مولا علی نو خوش کرن واسطے فرمایا اما تردا ان تکون منی بمنزلت ہارون من موسیٰ، اے علی کیا تو اس گل تے راضی نہیں کہ تیرا میرے نزدیک وہی مقام ہے جیڑا حضرت ہارون دا حضرت موسیٰ علیہ السلام دے نزدیک ہے۔ اے حضرت مولا علی دے آنسو ویکھ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہوں نے تسلی دین واسطے فرمایا ما تردا ان تکونا منی بمنزلت ہارون من موسیٰ۔ اے تے ایک طرز نال، تے جے دوسری طرز نال میں عرض کراں تو پہلا موقع ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایڈی دور جا رہے ہیں، لیکن نبی پاک علیہ السلام دی یہ سنت سی، سرکار جدوں بھی مدینہ شریف تو باہر جاندے سن نا لشکر کشی واسطے تے ہمیشہ پیچھے کسے نہ کسے نو مدینہ شریف اپنا نائب بنا کے چھڈ کے جاندے سن۔ غزوہ ذات الرقاع اور غزوہ بنو قینقاع دے موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دوواں موقعاں تے سرکار حضرت عثمان نو پیچھے خلیفہ بنا کے گئے۔ جدوں فتح مکہ واسطے نکلے نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے کلثوم بن حسین غفاری رضی اللہ عنہ، نبی پاک علیہ السلام نے 2 واری انہوں نے اپنا نائب تے خلیفہ بنایا مدینہ شریف تے نمازاں پڑھان دی ڈیوٹی ہوندی سی ہمیشہ عبداللہ ابن ام مکتوم سرکار دے نبینہ مؤذن صحابی، نمازاں پچھوں او پڑھاوندے ہوندے سن۔ پھر ایک ہور موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک ہور صحابی جڑے نے، یعنی مختلف جدوں بھی سرکار نکلے نے غزوے واسطے پیچھے کسے نہ کسے نو اپنا نائب تے خلیفہ بنا کے گئے نے۔ ایس واری مولا علی نو کیوں چھڑ کے گئے نے؟ بھئی اگے لکھاں دا فوجی لشکر ہے جہدے نال مقابلہ کرنا ہے، کلے کلے بندے دی لوڑ ہے میدان دے اندر، اس دے باوجود مولا علی ورگی شخصیت نو سرکار پیچھے چھڑ کے کیوں؟ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ ایدی وجہ یہ ہے کہ مدینہ شریف دے اندر کئی منافقین موجود سن جنہ بانے لا لا کے اجازت منگی اسی نہیں جانا، پیچھے جناب مجاہدین دیاں عورتاں نے، خواتین نے، بیٹیاں نے، بال بچے نے، انہاں دی حفاظت دی ذمہ داری بھی ہے۔ ادھر لمبا سفر ہے، 1 مہینے تک یا 2 مہینے تک تقریباً اتھے پہنچنا ہے تے پھر واپسی ہونی ہے، جلدی واپسی بھی نہیں ہو سکتی تے دشمن بھی بڑا تگڑا تے اپنے نالوں 3-4 گنا زیادہ تعداد دے اندر ہے۔ ہن چاہیدا سی پیچھے ایہو جہا بندہ ہووے کہ مدینہ شریف دے اندر جڑے موجود نے اسلام دے دشمن انہاں نوں وی اکھ چکن دی جرت نہ ہووے تے جڑے مدینے دے اردا گرد کالیاں نظراں والے نے، جڑے موقع دی تلاش دے اندر نے، انہاں نوں وی جرت نہ ہووے۔ انہاں وچوں کوئی بھی جرت کرن دی اگر کوشش کرے، سامنے شیر خدا نے، سامنے
مرد مجاہد نے، سامنے علی المرتضیٰ نے، سامنے حیدر کرار نے. لو نبی پاک علیہ الصلوۃ والسلام ایہو جے موقع تے ایہو جے بندے دا انتخاب چاہیدا سی جدی وجہ تو جدے دبدبے دی وجہ تو اندرونی دشمن نو بھی جرت دی جناب جرت نہ ہووے، بیرونی دشمن نو بھی پر تولن دا موقع نہ ملے. سرکار نے ایہو جے موقع واسطے حضرت مولا علی المرتضیٰ نو منتخب فرمایا ہے. مولا علی نو منتخب کر کے سرکار نے دس دیتا نہ مدینے آلیاں نو جڑے منافقین نے نہ انہاں نو کسے پٹھے کم دی ضرورت ہوئے گی تے نہ ہی ارد گرد والیاں نو پر تولن دی ضرورت پیش آئے گی. کیوں؟ اس واسطے پتہ ہے سامنے اللہ دا شیر موجود ہے، حیدر کرار موجود نے. تا نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت مولا علی رضی اللہ عنہ نو اس موقع تے اپنا نائب، اپنا خلیفہ اور اپنا جانشین بنا کے گئے. جنی دیر تک واپس نہیں آ جاندے اونی دیر تک. گرامی قدر حضرات، غدیر خم دے موقع تے بعض صحابہ کرام علیہم رضوان نے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے ایک عمل دی شکایت لگائی نبی کریم علیہ الصلوۃ والسلام نو. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی جنہاں اگے ود کے شکایت لائی سی، فرمایا اس گل دی وجہ تو تیرے دل وچ کوئی علی واسطے میل تے نہیں آ گئی؟ عرض کیتی آقا مینوں لگدا ہے میں محسوس کر رہا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ انور سرخ ہو گیا جلال نال غصے نال. ہن نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جتنے کو صحابہ اس موقع تے موجود سن ساریاں نو جمع کیتا. جمع کر کے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا من کنت مولاہ فعلی مولاہ. خبردار میں مصطفیٰ دے دین چ انج نہیں چلنا کہ میرے نال تے پیار کرو پر علی نال ویر رکھو، میرے نال محبت کرو پر علی نال دشمنی رکھو. خبردار میرے دین چ انج نہیں چلنا. من کنت مولاہ فعلی مولاہ. جیڑا میں مصطفیٰ نال پیار کردہ انہوں چاہیدہ میرے علی نال بھی پیار کرے. جیڑا میرے نال محبت کردہ انہوں چاہیدہ علی نال بھی محبت کرے. نالی سرکار نے دعا واسطے ہاتھ بلند کیتے، عرض کیتی اللہم والی من والا ہو. یا اللہ جیڑا علی نال پیار رکھے تو او دے نال پیار کر. وعادی من عادا ہو. جیڑا علی نال بغض رکھے تو او دے نال بغض رکھ. جیڑا علی نال ویر رکھے تو او دے نال ویر رکھ. یارو اسی اہل سنت و جماعت اس دن تو لگ کے ہون تک ساڈا اے ہوئی اعلان ہے اسی نبی کریم علیہ الصلوۃ والسلام نال بھی محبت کرنے ہاں تے جدے نال سرکار نے محبت کرن دا آرڈر دتا ہے اسی ہر اس بندے نال پیار کرنے ہاں. من کنت مولاہ فعلی مولا. فرمایا جڑا میرے نال پیار کردا ہے انہوں چاہیدہ میرے علی نال بھی پیار کرے. جڑا میرے نال محبت کردا ہے انہوں چاہیدہ علی نال بھی محبت کرے. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے حضرت مولا علی رضی اللہ عنہ دی محبت دا انہاں دے پیار دا واضح طور تے اعلان فرما دیتا. زمین بولی زمن بولا علی مولا علی مولا. زمین بولی زمن بولا علی مولا. انجنی جامعہ مسجد حنفیہ رضویہ دی فضا گونجے لگ پتا جائے علی مولا والے بھی اسیاں، ابو بکر صدیق والے بھی اسیاں، صحابہ و اہل بیت والے اسیاں. مل کے کہہ لیجئے زمین بولی زمن بولا زمین بولی زمن بولا علی مولا علی مولا. کلی بولی چمن بولا علی مولا. زمین بولی
زمن بولا علی زمیں بولی زمن بولا. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ تعالیٰ نے بڑی عظمت بڑی شان عطا فرمائی. حضرت جناب سیدہ طیبہ زینب بنت علی رضی اللہ عنہ آپ دی عمر مبارک جدو نبی کریم علیہ السلام دا وصال ہویا تقریباً 5 سال سی. کنی عمر سی؟ حضرت سیدہ زینب بنت علی. تو ساڑھے ہاں اہل سنت دے ہاں صحابیت واسطے جس عمر دی شرط لگائی گئی ہے اور جدے تے اتفاق ہے اکثر دا جمہور دا وہ عمر بھی 5 سال ہے. یعنی جنہیں 5 سال دی عمر دے اندر نبی کریم علیہ السلام دی زیارت کی تھی تو او دے تے صحابی دا اطلاق کیتا جاندہ ہے ساڑھے اہل سنت دے ہاں. تو صحابیت واسطے شرط عمر جڑی ہے نا وہ کنی ہے 5 سال. تو حضرت سیدہ طیبہ زینب بنت علی رضی اللہ عنہما آپ دی عمر نبی کریم علیہ السلام دے وصال مبارک دے وقت سی 5 سال. تو اس طرح جمہور اور اکثر دے نزدیک آپ صحابیہ نے جی میں امام حسن امام حسین صحابی نے اسی طرح صحابیہ دی تعریف جڑی حضرت سیدہ زینب تے بھی پوری اتر دی. حضرت سیدہ زینب آپ استقامت دا اور صبر دا سانو ایک مضبوط پہاڑ نظر آندیاں نے میدان کربلا دے اندر. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دے نال جان دے والے نال بھی آپ نو بعض مصیبتاں دا پریشانیاں دا سامنا کرنا پیا. آپ نو آپ دے شوہر نامدار نے روکیا سی کہ نہیں جانا. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی رفاقت نو آپ نے بہرحال ترجیح دیتی اور اپنے صاحبزادیاں نو لے کے حضرت عون حضرت محمد دوویں صاحبزادیاں نو لے کے میدان کربلا پہنچیاں. اور میدان کربلا دی تاریخ اٹھا کے ویکھ لو حضرت سیدہ طیبہ زینب رضی اللہ عنہا و سلام اللہ علیہا ہر موقع تے انج پیش آئیاں نے جویں امام حسین دی ہمشیرہ نہیں بلکہ بھائی نے ہر موقع تے انج پیش آئیاں نے. لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے ہدایت نصیب فرمائی رکھے. حضرت جناب سیدہ طیبہ زینب بنت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہر موقع تے جبل استقامت نظر آئیاں نے. آپ نے اپنے پتر اون نو قربان کیتا جزا فضا نہیں کیتی اپنا گریبان چاک نہیں کیتا اپنے بال نہیں کھلارے وین نہیں کیتا جویں آج کل ساڈی خواتین دے اندر بھی یہ بیماری موجود ہے. اس قدر پڑھے لکھے دور دے اندر بھی وہ وین پانوں نہیں ہٹ دیاں بہت بے صبری دا مظاہرہ کر دیاں نے. لیکن حضرت جناب سیدہ طیبہ زینب وچوں مولا علی رضی اللہ تعالی عنہ دے پتر ہون دیاں خوشبوواں آوندیاں نے. آپ دے کردار وچوں مولا علی دے صاحبزادے وانگوں جناب خوشبوواں نظر آوندیاں نے. حضرت جناب سیدہ طیبہ زینب نے ہر موقع تے ہر مقام تے امام علی مقام دا ساتھ دیتا اپنے پردے دی بھی حفاظت کی تھی. باقی خواتین نے اہل بیت دے پردے دی سلامتی واسطے بھی آپ نے اقدامات اٹھائے. ہر موقع تے خطبہ ارشاد فرما کے فصیح اللسان آپ نے فصیح اللسانی دے جوہر وخائے. ہر موقع تے جدوں بھی موقع آیا آپ نے خطبہ ارشاد فرما کے واضح طور تے کہہ دیتا اوے یزیدیوں خبردار خبردار اسی نبی کریم علیہ السلام دے کر دیاں عورتاں واں حضرت مولا علی دیاں صاحبزادیاں دوتیاں پوتیاں خبردار ساڈے پردے ول نہ آئیں خبردار ساڈے پردے ول میلی نگاہ نل نہ ویکھیا جے. یار او لوگ کوئی غور ہون گے جیڑے نبی کریم علیہ السلام دیاں دوتریاں دے سر ننگے سنا سنا کے قوم کولوں داد وصول کر دینے. او کوئی غور ہون گے جیڑے مولا علی دیاں صاحبزادیاں نو بے پردہ دس کے قوم کولوں روپیے تے داد وصول کر دینے. الحمدللہ اس موقع تے بھی اہل سنت دا اعزاز ہے. ساڈے ہاں کتاب
کتاباں اٹھا کے ویکھ لو، ساڈیاں کتاباں دے اندر بھی واضح طور تے لکھے ہے کسے بی بی دا کسے مائی صاحبہ دا جناب پردہ نہیں چھینیا گیا. ہر موقع تے حضرت سیدہ زینب اگے سیسا پلائی دیوار بنیاں نے. ہر موقع تے اگے آکے فرما خبردار یزید دے دربار دے اندر خطبہ ارشاد فرمانا ہوئے تاوی حضرت سیدہ طیبہ زینب بنت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس موقع تے کھلو کے بھی نبی کریم علیہ السلام دے دین دا دفاع کیتا، نبی پاک علیہ السلام دے خاندان دا دفاع کیتا. اج بڑی حیرت ہوندی ہے، بیٹی دا نام ہے زینب، بی بی دا نام ہے زینب، بازار جا رہی ہے سر تے پردہ ہی کوئی نہیں، گل وچ دوپٹہ ہی کوئی نہیں، دین دا حیا ہی کوئی نہیں، دین دا لحاظ ہی کوئی نہیں، نماز نال قرآن نال اسلام نال بظاہر تعلق ہی کوئی نہیں کسے قسم دا. نام کردیا رکھیا حضرت مولا علی دی صاحبزادی زینب دے نام تے زینب، لیکن تیرے کردار وچوں حضرت زینب دی جھلک آنی چاہیے سی. تیرے کردار وچوں سیدہ زینب رضی اللہ عنہا دی اس پردہ دری، اس پردے دی جڑی حفاظت کیتی، انہاں نے اس پردے دی حفاظت دا جوہر نظر آنا چاہیے سی. لیکن نام زینب ہے، نام فاطمہ ہے اور گانا گا رہی ہے. نام زینب ہے، نام فاطمہ ہے، لیکن ٹک ٹاک تے آ کے نچ رہی ہے. نام زینب ہے، نام فاطمہ ہے، سر تے پردہ کوئی نہیں. نام رکھن والیاں نو بھی اس نام دا پاس کوئی نہیں. تے جس بچی دا جس بی بی دا نام فاطمہ یا زینب رکھیا گیا ہے انہوں بھی اس نام دا پاس کوئی نہیں ہوئے. اس اوکھے ٹائم دے اندر اور مشکل وقت دے اندر کہ جدوں خیمیاں نو اگاں لگا دیتیاں گئیاں اور تمام مردان اہل بیت نو شہید کر دیتا گیا، ذبح کر دیتا گیا، بچیاں دا بھی پاس نہیں رکھیا گیا، اس موقع تے بھی جنہاں اپنی چادر دا خیال رکھیا، اپنے پردے دا پاس تے لحاظ رکھیا، انہاں دے نام تے جے تیرا نام رکھیا گیا ہے تے تم بھی تے کچھ اس نام دا حیا کرنا، اس نام دا کچھ نہ کچھ تے پاس لحاظ کرنا چاہیے نا. تو جنہ نام رکھیا والدین نو بھی چاہیے کہ وہ اپنی بیٹیاں دی تربیت اس طریقے نال کرن کہ بیٹا خبردار تیرا نام زینب سیدہ زینب دی وجہ تو زینب ہے، اپنے پردے دا خیال کری. انہاں اوکھے ٹائم تے بھی اپنا سر ننگا نہیں ہون دیتا، اوکھے ٹائم تے بھی اپنے پردے دی حفاظت فرمائی ہے. اوکھے ٹائم تے نہ صرف اپنے پردے دی بلکہ جتنیاں بھی خواتین سن، دیگر پردہ نشینان خواتین سن، سب دے پردے دی حفاظت کیتی ہے. اور یزید دے دربار دے اندر کھلو کے خطبہ دے کے دس دیتا ہے عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو، عظمت آلِ نبی، عظمت آلِ نبی بھول نہ جانا، عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. کچھ بندے جناب پورے ملک نو وقت پا کے سڑکاں تے بازار بلا کر کے کہن گے نبی پاک دی فلاں دوتری دا معاذ اللہ سر ننگا ہو گیا، فلاں بی بی دے معاذ اللہ کپڑے پھاڑ دیتے گئے. شاعر تینوں مینوں سمجھاندا ہے خبردار کسے بے غیا ذاکر دی تقریر مگر نہ لگ جاویں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں. اور بڑے بڑے لوگ وڈیاں وڈیاں داڑیاں رکھ کے بڑے بڑے جبیاں کبیاں والے او جناب کتاباں لکھن گے ممبراں تے بہ کے کہن گے ہویا ہی کچھ نہیں، ہویا ہی کچھ نہیں، کچھ بھی نہیں ہویا، یزید دیاں طرفداریاں کرن گے. شاعر آندا ہے ویکھی کسے خارجی ناس بھی مولوی مگر بھی نہ لگ جاویں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر
غیر کی باتوں میں نیا نا لوگوں، دیکھنا غیر کی بات۔ اللہ تعالیٰ مینوں تانوں سانوں سب نوں عمل دی توفیق عطا فرمائے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہر نسبت دا حیا کرن دی، احترام کرن دی توفیق عطا فرمائے۔ یار زندہ صحبت باقی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔